اللہ کریم نے ارشاد فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو، فرمایا دنیا والے صرف اس دنیا دی گل نہ سوچی کرو، ایک دن دنیا تو ٹر جاؤ گے، رخصت ہو جاؤ گے، قبر دے حوالے ہو جاؤ گے، قبر دے اندر جتنا عرصہ اللہ تعالیٰ نے دہاڑا لکھے ہویا ہے وہ گزارن تو بعد تسا حشر دے میدان اندر ٹر جاؤ گے، نفس نفسی دا عالم ہوئے گا، ہر انسان اپنی فکر کردہ پہ ہوئے گا، نہ بیٹا باپ دی گل سن رہے ہوئے گا، نہ باپ اپنی اولاد دا سائیں بن رہے ہوئے گا، بڑے بڑے یاریاں والے اپنی یاریاں ختم کر دے من گے۔ اللہ دا قرآن دستا پہ آپ صرف اتنی گل نہیں ہے کہ یاری ختم ہو جاوے، نیوٹرل ہو گئے نے، بلکہ فرمایا عدوون دشمن بن جان گے، تمنا کرن گے کاش اے دوزخ چٹر جاوے میں جنت چٹر جاواں۔ اللہ دا قرآن اس گل دی منظر کشی پہ کر دائے، فرمایا یوم یفر المرء من ابیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنی، فرمایا وہ دن آوے گا بندہ اپنے سکے بھرا تو نصرے ہوئے گا، یوم یفر المرء من اخیہ اپنے بھائی تو دور جا رہے ہوئے گا، ماؤ پیو تو کنی قطرا رہے ہوئے گا، سارے تعلق مٹ جان گے۔ خدا دا قرآن دستا پہ آئے اگر آخرت اندر بھی تعلق قائم رہے گا تے اللہ دے محبت والیاں دا تعلق قائم رہے گا۔ آئیے برادران گرامی قدر میں عرض کردہ پہ آج دنیا ہوتے دہاڑے میرے سارے دے تعلق ہوندے نے، یاریاں دوستیاں ہونیاں نے، اے یاریاں دوستیاں بس دنیا دی حد تک ہونیاں نے، جیڑا تعلق جیڑی محبت اللہ دے رسول دی وجہ تو ہوئے گی وہ صرف اس دنیا تک محدود نہیں رہے گی، بلکہ اسی قبر اندر چلے جاواں گے، اللہ دیاں نیک لوگاں دا سنگ قبر اندر بھی ساڑھے نال ہوئے گا، حشر اندر بھی ساڑھے نال ہوئے گا۔ اور دوستان گرامی قدر انہاں نیک لوگاں دے اندر سب تو پہلے اللہ دے نبی شامل نے، اللہ دیاں نبیاں دے نال دلی محبت ہوئے، انہاں دی شان بندہ سنے تے دل خوش ہو جاوے، او دے تو بعد حضور دی آل مبارک ہے، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ دی نسل مبارک دی محبت ہر ایمان والے دے دل اندر موجود ہوندی ہے۔ حضور دے صحابہ کرام سرکار نہ پیار کرنے والے جنہ اوکھے سوکھے ویلے دے اندر کملی والے رب دے یار دیاں محبتاں دا حق ادا کیتا ہے، جنہ اپنیاں جانہ قربان کر دیتیاں نے، اولاداں قربان کر دیتیاں نے، مال و دولت قربان کر دیتا ہے، وطن قربان کر دیتا ہے، کملی والے دی محبت دا دامن نہیں چھوڑے۔ آج اگر اسی اونا دی محبت نال اپنے دلانو آباد کر لامانگے، اللہ تعالیٰ اونا پاک ہستیاں دے صدقے دے نال ساڑھے دو میں جہان کامیاب فرما دے گا۔